بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج میں تہاڈے نال گل کراں گا، مطلب اے یاسر شامی ہو گیا، ڈیلی پاکستان والا، یا جنے وی لوک نیں میڈیا والے، اوہ اکثر جیہڑے سٹوریاں کردے نیں، اوہ CSS the success story, جیہڑے پاس ہوئی جاندے نیں، اوہناں دی سٹوری کردے نیں کہ اوہناں دی کہانی بیان کردے نیں۔ پر ایہہ اوہناں دی کہانی بیان نہیں کردے جیہڑے فیلیئر سٹوریز نیں، جیہڑے فیل ہوئی جاندے نیں۔ یعنی پاس ہوندے نیں 2% ہر سال، CSS چوں 2-2.5% پاس ہوندے نیں، تے جیہڑے 98% فیل ہوندے نیں۔ تے جیہڑے اس توں علاوہ ہزاراں لکھاں بچے نیں جیہڑے اپیئر ای نہیں ہوندے، اینا اوہ اپنے چ حوصلہ ای نہیں پاندے۔ جے اپیئر ہو، داخلہ تاردے نیں، اونج ای نہیں اپیئر ہوندے۔ یعنی کہ ایس سال 2020 CSS دے وچ جے 40,000 بندے نے اپلائی کیتا سی تے وچوں کوئی 18,000 بندے نے پیپر دتے ہن تے کوئی 376 پاس ہوئے نیں۔ تے جیہڑے نہیں پاس ہوئے، اوہناں دی جیہڑی لائف سٹوری اے، جیہڑی اوہناں زندگی ضائع کیتی اے ایس غلامی دے پچھے، بیسیکلی ایہہ غلامی اے۔ کس چیز دی غلامی اے CSS؟ کیونکہ ایہہ کوئی علم دا تے امتحان ہے نہیں، ایہہ امتحان اے انگلش لینگویج چیک کرن دا کہ کنوں کنی ہوندی اے، کیہڑا کڈا وڈا انگریز دا غلام اے۔ کالونیل بیوروکریسی اج تک جیہڑی اج وی، کی ناں اے، اوہ جج کردی اے تہاڈی ایبلٹی نوں، تہاڈی جیہڑی اے تہاڈی قابلیت نوں ایہہ چیک کردے نیں کہ تہانوں انگریزی کنی ہوندی اے۔ تے اوہ کسے دنیا دے ملک چ، چین ہو گیا، جرمنی ہو گیا، جاپان ہو گیا، ترکی ہو گیا، حتیٰ کہ ایران اے، اوہ وی اپنی زبان دے وچ، ساری دنیا دے جیہڑے وی آزاد ملک نیں، اوہ اپنے بچیاں دی قابلیت اپنی زبان چ چیک کردے نیں کہ اوہناں دے کول کنا علم اے۔ ایتھے علم دی تے گیم ای نہیں ہے۔ ایتھے گیم ایہہ وے کہ CSS دی جنہے تیاری کرنی اے، اوہنوں سب توں وڈا مسئلہ انگلش ایسے دی تیاری، انگلش گرامر دی تیاری۔